السلام علیکم دوستو، امید کرنا تو سائیں خوش ہو. میں بہت خوش ہوں. تو میرا چینل دیہاتی زندگی دے دے پہ ہو. این چینل کو لائک تے سبسکرائب ضرور کریں. اج اپنا ٹاپک ہے جھوٹ جس سرائکی دے وچ کوڑ سٹینے. آپ چھوٹی چھوٹی گالیں دے اندر کوڑ مار دیندے سے. مثال لینا پیا، ایک بندہ ہے فون تے گال کرنا پہ، فون دے اندر آگے سے میں رستے چاں، حالانکہ ہوندا گھر ہے. اپاں مذاق دے وچ کوڑ مار دیندے سے. ساں ڈیں دے وچ نوٹ کڑے ساں چوکھے کوڑ مریں دے. گانا گردے تھک ویسو آپ اتنی کوڑ مریں سے، حالانکہ اے گناہ کبیرہ دے وچ ہوئے. آپ ایک سیریس ہی کن سے گندے ہر بچان ساں کوڑ مار دیندے سے. چھوٹی چھوٹی گالیاں دے وچ اپاں کوڑ مار دیندے سے. تمام دوستوں کو درخواست کرنا چاہنا کہ زندگی دے اندر کوڑ ماریا کرو. کوشش کیتا کرو کہ کوڑ نہ ماریا کرو. اگر تواڈے مصیبت آ گئے نا، کوڑ نہ مارو، بہت بڑا گناہ ہے. ہوں ویلے تساں کوڑ مارے تے بچ ویسو، لیکن آخرت علی اللہ کیا جواب دیسو. اساں میں تو یہ درخواست کرنا چاہنا کہ زندگی دے وچ کوڑ نہ ماریا کرو. اپنے نبی حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمائے کہ مسلمان یہ ہر چیز کر سکتے، جھوٹ نہیں بول سکتا، کوڑ نہیں مار سکتا. لیکن افسوس نال میں آدھا پیا اپنے کنے تو عام ہے، آپ کوڑ عام تھے مرندے سے. بچان سوں کوڑ مار دیتا، کہیں کو لڑواون سوں کوڑ مار دیتا، مذاق کوڑ مار دیتا، کہیں کو کھلواون سوں کوڑ مار دیتا. اس سنگ میں تمام دوستوں کو یہ درخواست کرینا کہ زندگی دے اندر کوڑ نہ مرے. اگر تساں کوڑ مرے دے پے نا، زندگی دے وچ تساں پھس ویسو تے زندگی تباہ تھی ویسے. اس سنگ کوشش کیتا کرو کوڑ نہ مارے کرو. کیویں تباہ تھی ویسے کہ دوستیں دا رشتہ داریں کنے تو اعتبار خراب تھی ویسے. مطلب تارے کنے اعتبار ہی کن کرے سے، انہیں پتہ ہو سے کہ اے یار کوڑ مریں دے. اس سنگ میں تو یہ درخواست کرنا چاہنا کہ زندگی دے اندر کوڑ نہ مرے. خدا حافظ. اگلی ویڈیو میں